بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، دین دی کروا دیتی پلے پلے حسین نے، دین دی کروا دیتی پلے پلے حسین نے۔ او تمر کے جی پہ کربلا والے، او تمر کے جی پہ اے جیوں دے مر گئے نے، جیوں دے مر گئے نے، او تے مر کے جی پہ اے جیوں دے مر گئے نے، جیوں دے مر گئے نے، جیڑے مرنوں بچ گئے یزیدی، جیڑے مرنوں بچ گئے او انج دا ڈر گئے نے، انج دا ڈر گئے نے، کنج دا اونا دی اولاد بھی کربل نہ جائے گی، اونا دی اولاد بھی کربل نہ جائے گی، یزیدیاں نو انج دے مارے کھلے حسین کافرہ، میں جملہ پڑھنا، کافراں نو انج دے مارے کھلے حسین نے، کھلے حسین نے، کھلے حسین نے، کافراں نو انج دے مارے او تے مر کے جی پے، ہاں او تے مر کے جی پے، اے جیوں دے مر گئے نے، جیوں دے مر گئے نے، جیڑے مرنوں بچ گئے، جیڑے مرنوں بچ گئے او انج دا ڈر گئے نے، انج دا ڈر گئے نے، اینا دی اولاد بھی کربل نہ جائے گی، اینا دی اولاد بھی کربل نہ جائے گی، یزیدیاں نو انج دے مارے کھلے حسین نے، یزیدیاں نو انج دے مارے کھلے حسین نے، کافراں نو انج دے مارے کھلے حسین نے، کھلے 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 حسین نے، یزیدیاں نو انج دے مارے